دے دروازے تے کیویں سنبھل کے سنی سید سجاد کڑیاں دا سرانا بنا کے لیٹ بیان زنجیراں نو ہلایا ہے سید دے زخم دکھے نے آ فرمیندے نے کمینے آ میرا نام نہیں امدہ قیدی کر کے سدے آ میرے زخم چا دکھائے نہیں وسدے رہو اللہ تو اڈے اتھرو قبول کرے حسین دی ماں جو راضی ہو گئی حسین دی ماں راضی ہو گئی سبحان اللہ حضرت امام زین العابدین علیہ السلام باپ دا سر لے آئے بھئی میری ماں بہنا بیٹیاں نے بڑیاں سنبھل کے سنن باپ دا سر لے آئے نے اوتھے جتھے معصوم مٹی دا سرانا بنا لیٹی پئی آئی سجاد ساد مارے اے سکینہ جاگ اکھاں کھول ویکھ کون ملن آئی معصوم آنکھی نہیں کھولیاں آندھیے وے ویر دس کونے جڑا یتیمہ دے حال پچھنا ہے کونے جڑا پردیسیاں دے حال پچھنا ہے کونے جڑا مسافران بے وطنہ دے حال پچھنا ہے فرمیندے نے اکھاں کھول ویکھ بابا ملن آئی اولاد والے بیٹھے نے حق بندہ دھی دا جلدی نال باپ دا سر پکڑیا نہیں آدھیے وے ویر ایک لحظہ رک جا 4 سال دی عمر دی دھیے جلدی نال ہور مٹی کٹھی کی تھی مٹی دا سرانا بنا کے سر رکھیا مٹی تے لیٹ گئی ہے آدھیے میں ویر اگے میں باپ دا سینے تے سمدھی آئی آج میرے باپ دا سر میرے سینے تے رکھ سانگ تے تھک بیوسی اکبر دا بابا باپ دا سارا ہے دید سینے تیج ادھیاں بیٹھیاں نے ذکر حسین جو ہنینا دے سر تے قرآن رکھ کے پوچھ لو باپ دے سر نو درد ہو جاوے دھی برداشت نہیں کر دیئے ساری رات دی آنکھ نہیں لگ دیئے بار بار آنکھے گی بابا چاہ بنا دے وہاں دودھ گرم کر دے وہاں وے بابا دوائی دے وہاں تیرے سر نو مٹھیاں بھلا او دھیاں والیوں جڑی دی باپ دے سر دی درد برداشت نہیں کر دی اللہ جانے او باپ دا کٹیا سر کیویں برداشت جی دعاواں سامنے رکھنیاں نے دعاواں سامنے رکھنیاں نے دعاواں سامنے رکھنیاں نے ایک قبولیت دا ٹائم ہے دعاواں سامنے رکھو حسین دی ماں راضی ہو گئی ہے جو میری پوتری دے دکھ پہ پڑ باپ دا سر آئے دھی دے سینے تے معصوماں دیئے میں بابا دا سکھائیں تیریاں رگاں کٹیاں بابا ویکتے سہی اکھاں کھول عمر 4 سال وال سفید بابا اپنی دیدار ویکھ جڑی تیرے سینے تے سمدھی آئی آج مٹیاں تے بابا میرے نال گلاں کر اولاد والے بیٹھے نے باپ نو اتنا پیارا دھی دے نال ہر باپ بیٹی نال پیار کر دے جسم نالی کوئی نہیں سر دے وچوں آواز آئی میری دھی رونا سنا اپنے دکھ مینوں جویں ماپے دھیاں دے دکھ سن دے نے جو کوئی نہیں سن دائے
دا محرم آئی جمعہ دا دیاں دیگر ویلے میں تشبہ ہو گیا اتھوں لے کے ہون تے سنا کیویں نبدی رہی آئی کیویں اوکھے سفر کیتے نی سنا پھوپیاں دے حال معصوم رو رو کے آدھیے بابا تو کٹھائیں کربل وچ تے میں سامنے ویندی رہیاں ہمارا اپنی پھوپیاں دے ہر ضرب گڑے ہمارا اپنی پھوپیاں دے ہر ضرب گنے دی رہیاں کئی تا بہنا دے بھرا بیٹھے نے جڑے بہنا دا پیار تے محبتاں سمجھ دے نے معصومہ رو رو کے آدھیے نہیں ویر جگایا آگ دے وچ قرآن بچیں دی رہیاں میں حصہ سمجھ شریعت دا ہر جھنک جھلیں دی جی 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 قبولیت دی مور لگ گئی قبولیت دی مور لگ گئی اللہ اکبر ہر حصہ سمجھ کے اجر رسالت دا ہر جھنک جھلیں دی اے رہیاں سر حسین کیوں آواز آئی میری تھی ہون پھوپیاں دے حال سنا کیویں تنگ موڑا چو گزریاں کیویں تنگ گلیاں چو گزریاں کیویں بازاراں دے وچوں گزریاں کیویں شرابیاں دے بھیڑ وچوں گزریاں سنا معصومہ رو رو کیاں دیے بابا کی دساں تو بے شک کس گیا خنجر تلے اے حق دے دین دہادی تیڑے سجدے تیرا بناز کیتا ہے من گئی مخلوق خدا دی وسدے رو دیاں والیوں دل تے ہاتھ رکھ کے اگلی لین سننی ہے میں پھر دعا منگا اللہ کسے نو حسین دیاں دھیاں دا صدقہ کسے نو دھیاں دے دکھ نہ وکھاوے معصومہ رو رو کے آدھیے ایک وار کٹھائے تیڑی نب گئیے تے کوہنتے ہیں آزادی بابا کی دساں بازار دے ہر ہر موڑ دے وچ رہیے کچھ دی دھی زہرا بازار دے ہر ہر موڑ دے وچ رہیے کچھ دی دھی زہرا دی ہون ذرا دل تے ہاتھ رکھ کے اگلا جملہ سننا ہے باپ نال گلاں پکر دی آئی باپ دے لباں تے لب رکھے نے دیئے میں بابا میری نہیں نبدی تیرے بغیر نہیں نبدیے جھٹ گزر گیا کوئی آواز نہیں کوئی حرکت نہیں حضرت بی بی زینب پاک سلام اللہ علیہ قریب آئین ویخ دیا کینے معصومہ درو کف سے انسری تو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون دیا والیو مر گئی حسین دی دھی شام دے قید خانے دے وچ اے کوئی عام دنیا دار نہیں ہے جدی دھیے سلطان کائنات نواب کربلائے اے بطول دی بطول پوتری شام دے زندان وچ روح کف سے انسری تو پرواز کر گئی ہے آؤ میں دعا دے نیڑے آ گیا ہر کوئی رویا ہے ہر کوئی رویا پر جویں فضا روئی ہے کوئی نہیں رویا حضرت امام زین العابدین علیہ السلام فرمیندے نے دادی فضا کربلا وچ
میرے ویر اکبر نو برچھی لگی انج نہیں روئی ہے چاچو غازی دے بازو قلم ہو گئے انج نہیں روئی ہے قاسم دی لاش دے ٹکڑے ہو گئے انج نہیں روئی ہے جامی بھائی توجہ کرنی اللہ تیرے بچیاں دی عمر دراز کرے دادی فضا سگر نو حلق تیر لگ گیا انج نہیں روئی ہے ہاں آؤ نو محمد تے انج نہیں روئی ہے میرے باپ دی گردن تے کھڈا خنجر چل گیا انج نہیں روئی ہے کربلا تو شام تائی لکھا دکھ ویکھے انج نہیں روئی ہے ہون اتنا روئی ہے وجہ کی ہے میں ہاتھ بن کے اگلا جملہ پہ پڑھنا دل تے ہاتھ رکھ کے سنی فضا دیاں چیخاں نکل گئیاں رو کے آدھیے سجاد رنی اس واسطیاں تیرے پیو دے قتل دی اصل گواہ مر گئی ہے شام وچالے اللہ تو اڈے اتھرو قبول کر اللہ تو اڈے اتھرو قبول کر اللہ تو اڈے اتھرو قبول کر روئی اس واسطیاں تیرے پیو دے قتل دی اصل گواہ تے مر گئی ہے شام وچالے سنبھل کے سنے ہون کھول چرسیاں بین دیا ہون کھول چرسیاں بین دیا تیرے دردہ دی بائی والے سجاد دیا کھچ رات وادھائیے جناب فضا پوچھے سجاد ہون تو کیوں رات رنا ہے سید سجاد فرمائے دینے دادی فضا اے راتی میرے نال سکینہ گلہ پی کر دی آئی کدی میرا منہ چم دی آئی کدی میری زلفہ چم دی آئی کدی میرے زنجیرہ والے زخمہ نو چم دی آئی رو رو کے آندی آئی جڑے قیدی مردن چان ویران تے رول کے زندان وچالے چاہ اتنا دسو دی میت کو گھن ویندن وارس نالے رو رو کے آندی آئی جے انج ہوندہ ہے لاش میری گھنی عابد ویر سنبھالے آندی آئی کری دفن حسن دی نگری وچ مینو ماں زہرا دے اللہ تو آڈے اتھرو قبول کرے اللہ دھیاں تو دکھ نہ دے اللہ دھیاں تو دکھ نہ دے عبادت ہو گئی ہے اور میں نیڑے آگیا دعا دے اللہ اکبر بین جویں غسل دیوایس جویں دفنایس اے بات اور پینڈنگ پہ رکھنا رات گزر گئی دن ہویا ہے حضرت امام زین العابدین علیہ السلام بیٹھے نے سلاخاں دے نال ایک عورت گزری ہے کولوں پتہ نہیں آئے کون ہے روندی جاندی ہے اپنے آپ نال گلاں کر دی جاندی آئی آندی جاندی ہے دھی ایک وہ بھی بیمار ہے بچ دی نہیں پئی بڑے علاج کیتے ہیں بڑے ڈاکٹر حکیم طبیب جنہ جواب چا دیتا ہے بھئی گل میرے کول نہ پوچھو میری ماواں بہناں بیٹیاں بیٹھی نے اللہ انہاں دے پردے سلامت رکھے اللہ انہاں نو وسدیاں رکھے انہاں کولوں پوچھ لو ہوندا ماں تے دھی دا دکھ سانجا تے معلوم ہے کل دنیا نو دھی پیو نو دکھ انج نہیں دس دی جویں دس دی ہے اے جیسے دھی دی ماں وچھڑ گئی ہے او دے کل پوچھ کیویں نبدی بدی ہے رو رو کے اپنے آپ نال گلاں کر کے آندی اماں تو ٹر گئی ہے دکھاں دا پہاڑ میرے سر
یہ بی بی اپنے آپ نال گلاں کردی جاندی آئی دی بیمارے حضرت امام زین العابدین علیہ السلام فرمائے نے بی بی روندی جانی آدھی ہے قیدی کی دشائیں کہے کہ دھیوں بھی بیمارے بچدی نہیں پئی آپ نے فرمایا ناراض نہ ہوئے انہوں لے آ میں دم کر دینا وہ ٹھیک ہو جاسی کچھ مطمئن ہوئی آدھی ہے میرا گھر دور ہے میرے آن تائیں تھائیں روی تو کوٹھڑی وچ ٹر جانا انہا بغیر تیاں تنو آون نہیں دینا میں دھینو لے کے آنی آپ نے فرمایا جا کتنا ظلم ہور کر سین سائے جاسا تیری دھی بچ جاسی کیا لاجپال گھرانا واہ بھائی واہ آخری لفظین میرے راضی ہو جاؤ بی بی کہتا گھر پہنچی گھر کہرام عورتہ روندیاں پین حال دعائی پوچھے اس مسئلہ کی انہاں کہ تیری بیمار دھی مر گئی ہے نا میں پڑھ لیا تساں سن لیا پوچھی کسے ماں تجھے داؤ دی دھی مر جاوے کیویں بیت دی ہے کیونکہ ایک دھی تے ہوندی ہے جڑی ماں نال دکھ سکھ کر دیاں نے دھی مر گئی ہے اوے واپس مڑیے آندی ہے قیدی نو اے ظالم مار سڑ دا ساواں میرے انتظار وچ بیٹھا ہے آ کے آندی ہے میں قیدی تیری مہربانی میری دھی مر گئی ہے سید سجاد انج اٹھے نے کڑیاں دے چھنکار نال قید خانہ ہی کمبن ہو گئے اب فرمائد نے بی بی جے مر گئی ہے تاں کی ہے تاوی لیا موک گئی میری پڑھائی موک گئی جلدی نال گئی ہے موئی ہوئی دھینو چالے انداز سلاخان دے بار دھینو چلی ٹائے ساندیے وے قیدی موئی ہوئی دھی میں لے آندیے ان تو جانے حضرت امام زین العابدین علیہ السلام زنجیرہ والے گڑیاں والے زخمہ والے ہاتھ چاہے دعا پہ منگدے نے اللہ تین واسطہ ہی میری بہن سکینہ تین واسطہ ہی میری بہن سکینہ دے دکھا دا تین واسطہ ہی میری بہن سکینہ دی یتیمی دا اس بچی نو حیاتی عطا کر ادھر بیمار قیدی دی دعا مکی ہے او نعم آنا فیصلہ آباد والے ہوں بچی کلمہ پڑھ کے کھڑی ہو گئی ہے زندہ ہو گئی ہے اے بی بی رہ نہ سکی جلدی نال ایک سوال کی اس پر سنو تے بات تمام رو رو کے آن دیئے تینو واسطہ پاک محمد دادا سکھائے تدبیر سکھائی جے ساڑیاں زندہ کر سکنا کل اپنی کیوں دفن اللہ میری تو حاضر کرو